سپریم کورٹ تے اک پاسے نواز لیگ دی تنقید دا سلسلہ لگاتار جاری اے تے دوجے بنے ایس وڈی عدالت نے عوامی مسئلیاں دے حل دا بیڑا چکیا اے۔ دل دے غیر معیاری سٹنٹ پاون دے ازخود نوٹس دی سنوائی کردیاں ہویاں چیف جسٹس ثاقب نثار ہوناں پرائیویٹ ہسپتالاں دی لٹ مار نوں سدھی سدھی انسان دشمنی آکھیا تے نال ہی ایہہ وی آکھیا کہ اسیں عام آدمی دی کھل لاہن دی اکا اجازت نہیں دیاں گے۔ اوہناں سائنسدان ڈاکٹر ثمر مبارک مند نوں پچھیا کہ دل دا سٹنٹ ملکی سطح تے کیوں نہیں بنایا جا سکیا، جد کہ اس کم لئی کروڑاں روپیاں the fund جاری کیتا گیا سی۔ اوہناں حکم دتا کہ مئی 2018 تیک ایہہ سٹنٹ مارکیٹ چ آ جانا چاہیدا اے۔ سوال ایہہ وے کہ سرکار نوں ایس عوامی مسئلے دا نوٹس لین دی توفیق کیوں نہ ہوئی، جد کہ ایہہ مسئلہ انسان دی زندگی تے موت نال جڑیا ہویا اے۔ دوجے پاسے عدالتاں جیکر آپ مہارے کوئی پیر پٹن تاں اوس نوں جوڈیشل ایکٹیوزم کہیا جاندا اے تے دوجے پاسے حکومت کول فرصت ہی نہیں جے اوہ عوام دیاں بنیادی ضرورتاں ول ذرا وی توجہ دیوے۔ چیف جسٹس نے اس خواہش دا اظہار وی کیتا کہ ضرورت پین تے اوہناں نوں پاکستانی سٹنٹ پایا جائے۔ تے ہن تسیں سوچو، عدالتاں تے کھلے عام تنقید کرن والے کنے سیاستدان نیں جیہڑے اس خواہش دا حوصلہ رکھدے نیں؟